اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد تہاڈے نال مخاطب ہاں۔ حضرت مولا علی شیر خدا علیہ السلام دی ولادت دا دن ہے اج۔ میں سارے مومن بھراواں نوں مبارکباد پیش کرنا۔ امید ہے بھئی سرکار دے منن والے ایہہ جیہڑا میں کلام پیش کر رہیا، ایہہ خوش ہون گے تے اک دوجے نوں شیئر وی کرن گے تے کمنٹ وی کرن گے۔ شعر سنو، شعر پیش ہے۔ رب دی پاک رضا نال گھر رب دے علی آ گیا اے بڑی شان دے نال۔ رب دی پاک رضا نال گھر رب دے علی آ گیا اے بڑی شان دے نال۔ کسے ہور ولے پہلے ویکھیا ای نہیں، اکھاں کھولیاں نبی دے آن دے نال۔ کسے ہور ولے پہلے ویکھیا ای نہیں، اکھاں کھولیاں نبی دے آن دے نال۔ گڑھتی اللہ دے نبی نے آپ دتی ایہنوں اپنی پاک زبان دے نال۔ گڑھتی اللہ دے نبی نے آپ دتی ایہنوں اپنی پاک زبان دے نال۔ بے حد نبی نے پیار جمیل کیتا، رب دے گھر وچ آئے مہمان دے نال۔ بے حد نبی نے پیار جمیل کیتا، رب دے گھر وچ آئے مہمان دے نال۔ کردا کعبے دا ادب جہان سارا، کردا کعبے دا ادب جہان سارا، پر کعبہ علی دی ماں دا ادب کردا۔ کردا کعبے دا ادب جہان سارا، پر کعبہ علی دی ماں دا ادب کردا ہے۔ جتھے علی دی ماں دے قدم لگے، جتھے علی دی، کردا کعبے دا ادب جہان سارا، پر کعبہ علی دی ماں دا ادب کردا۔ اندر اپنے آن دی جگہ دے کے، اندر اپنے آن دی جگہ دے کے ٹھنڈی جنت دی چھاں دا ادب کردا، جتھے علی دی ماں دے قدم لگے۔ ہر اک مومن اس تھاں دا ادب کردا۔ جگ کردا ادب جمیل اوہدا، جیہڑا علی دے ناں دا ادب کردا۔ جگ کردا ادب جمیل اوہدا، جیہڑا علی دے ناں دا ادب کردا۔ جدوں چن امامت دا چمکیا اے، جدوں چن امامت دا چمکیا اے، پھکی چاننی ہوئی آفتاب دی اے۔ جدوں چن امامت دا چمکیا اے، پھکی چاننی ہوئی ماہتاب دی اے۔ شق کعبے دی پاک دیوار ہو گئی، شق کعبے دی پاک دیوار ہو گئی، کعبے کیتی تعظیم جناب دی اے۔ نوری دین مبارکاں خاکیاں نوں، نوری دین مبارکاں خاکیاں نوں، آمد کعبے وچ ابوتراب دی اے۔ نوری دین مبارکاں خاکیاں نوں، آمد کعبے وچ ابوتراب دی اے۔ مہک پیا جمیل جہان سارا، مہک مٹی چوں آئی گلاب دی اے۔ مہک پیا جمیل جہان سارا، مہک مٹی چوں آئی گلاب دی اے۔ انشاءاللہ امید ہے ایہہ مومناں نوں ایہہ میرا کلام بڑا پسند آیا ہووے گا۔ اوہناں دے دل سرکار دا ذکر سن کے باغ باغ ہوئے ہون گے۔ ایہنوں کمنٹ کرو تے اگے شیئر کرو۔ میرا جیہڑا چینل ہے نا، اوہنوں سبسکرائب کرو۔ السلام علیکم، پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی۔